بسم اللہ الرحمن الرحیم امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب زدنی علما رب زدنی علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون ہلاک کر دیتا ہے تانوں مال دی کثرت نے مال دی فکر پئی رہندی ہے حتیٰ کہ تسی قبراں چ داخل ہو جاندے ہو ان قریب تانوں پتہ لگ جائے گا پھر ان قریب تانوں پتہ لگ جائے گا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو آج دا 16 مارچ 2006 دا خطبہ جمعہ اے دے اندر قرآن کریم دی چھوٹی دی صورت 30ویں پارے وچوں او دیاں چند آیتاں تواڈے سامنے پڑھیاں نے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے دوستو آج جڑا جہان ہے نا اے فانی ہر انسان نے قبر چ جانا قرآن کہندا ہے کہ ہر بندے نے قبر چ جانا کتے اللہ پاک فرماندے نے ثم اماتہ فاکبر انسان نو اللہ سبحانہ نے پیدا فرمایا بچہ سی جوان ہویا بوڑھا ہو گیا پھر موت آ گئی پھر قبر چ چلا گیا ثم اذا شاء انشرہ اللہ فرماندے نے پھر میرا جدو جی کر لیا میں انہوں پھر قبراں چوں دوبارہ زندہ کر لواں گا قبر دا عذاب برحق کے قبر چ جانا ہی جانا خواہ کوئی ڈب کے مر جائے سڑ کے مر جائے خواہ کوئی رول کے مر جائے کتے تے بگیاڑ تے گدڑ کھا جان ہر بندے نو ہر مرد تے عورت نو قبر دے اندر ملائکہ دا منکر تے نکیر فرشتیاں دا جواب دینا ہی دینا ہے
دعا کرو اللہ انہوں نے جوابہ دی تیاری دی توفیق عطا فرمائے. نبی علیہ السلام نے فرمایا ایدی میت قبرستان نو جا رہی، ایدی قبر کھٹ دیتی گئی، اینو قبر چ آپ فرماندے نے اینو قبر چ جانا ہے تے کم از کم نہ نیک بندے چنگے بندے نو قبر چ لادی لان، چنگے بندے نیک بندے. اور قبر چ کس طرح رہنا، پہلے وہ سر جڑا ہے نا وہ قبر چ داخل کرنا ہے، پھر پیر داخل کرنے نے تے پڑھنا کی بسم اللہ و باللہ، بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ. اللہ دا نام لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق اینو قبر چ لادی لا دیتا گیا ہے. یہ تے جناب اینو قبر چ لادی لا کے مٹی پا دیتی گئی ہے، اتنے کڑے بیڑ دیتے گئے نے، سلیپا رکھ دیتیاں گئی نے، من من مٹی دے تھلے اینو دب دیتا گیا ہے. جڑا بندہ اپنے مسلمان بھرا دی قبر کھودتا ہے، عبرانی شریف تے ترغیب اندر لکھیا ہے، آپ فرماندے نے جڑا بندہ کسے مسلمان دی قبر کھودتا ہے، من حفر قبرن، جڑا کسے مسلمان دی قبر کھٹتا ہے اللہ دی رضا دی خاطر کھٹتا ہے، بن اللہ لہو بیتن فی الجنہ. آمنہ دلال فرماندے نے انہیں مسلمان دی قبر کھودیے اللہ پاک نے ایدے دلے سے ایدہ کار جنت دے اندر بنا دیتا ہے. قبر کھودن والے نو اللہ پاک اتنا اجر عطا فرماندے نے. جڑا کسے مسلمان دی قبر کھوددا ہے اللہ پاک ایدہ کار جنت دے اندر بنا دیندے نے. تے جڑا کسے مسلمان دی قبر تے مٹی پاندا ہے نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ایک بندہ یہ دے پلے نیکیاں ہی کوئی نہیں، یہ دے کھاتے چ نیکیاں ہی کوئی نہیں، یہ بیچارہ بڑا پریشان ہے. آپ فرماندے نے اللہ پاک فرشتیاں نو فرمان گے یہ دی جڑی مٹی دی ایک گٹھلی ہے، ایک مٹی دی مٹھ جڑی ہے وہ لے کے آؤ. فرشتے اج کر کے ایک مٹی دی مٹھی لے کے آن گے جڑی ہولیٹی ہوئی ہوئے گی، ایک پاسے وہ پا دیتی جائے گی، ایک پاسے ساری زندگی دے گناہ پا دیتے جان گے. اور مٹی دی مٹھی دا وزن سارے گناہاں نالوں زیادہ ہو جائے گا. صحابہ کہندے نے سوہیا وہ مٹی دی مٹھی کی چیز ہوئے گی؟ آپ فرماندے نے وہ مٹی دی مٹھی وہ ہوئے گی جیڑی نے اپنے مسلمان بھرا دی قبر دے اتے بطور نیکی دے مٹی دی مٹھی پائی سی. قبر جناب بنا دیتی جا رہی ہے، اے دی اونٹ دے کوہان وانگوں قبر بنانی چاہیے جی میں اونٹ دی کوہان ہوندی ہے، ایک گٹھ اونچی ہوئے تے پڑھنا کی چاہیے. بعد نے لکھیا ہے آفت محمد لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے جدو مٹی پائی جائے اے پڑھنا چاہیے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخری. اوے مٹی دے باویاں مٹی وچوں ہی بنیا سین تے مٹی وچ ہی ایک دن چلا گیا ہے، مٹی چوں ہی بنیا سین مٹی کی چلا گیا ہے تے ایک دن تینوں مٹی وچوں ہی اللہ پاک نے کھڑیاں فرما لینا ہے. اس آیت دی تفسیر چ نا مفسرین نے لکھے کہ جتھوں دی مٹی لگی ہوئے بندہ اوتھے دفن ہوتا ہے، جتھوں دی مٹی لگی ہوئے. اللہ اور دیکھو علامہ احسان مرحوم اللہ دی قبر منور فرمائے پیدا سیالکوٹ ہوئے نے، تباکہ لاہور ہوئے، فوت ریاض ہوئے نے تے مٹی بقی قبرستان دی لگی سی دفن بقی ہوئے نے.
ایک گل اور بھی سن لا جے، ساڈے سابقہ وزیر اعظم دیکھو نا، وہ فوت مکے مدینے کی سر زمین چ ہوا تے وصیت انہیں کی تھی میں نے نپیا جی رائے میں جا کے وہ پاکستان کے اللہ کی قدرت ہے نا، قسمت کی بات ہے. کئی بچارے فوت ادھر ہوں نے کتنے فوت ہوں نے لیکن جگہ اپنے محبوب کے پیروں قدموں کے تھلے رب نے تیری ہوں. جتھے علامہ مرحوم کی قبر ہے نا، آجیاں نو پتہ ہے جدو پچھلے ٹائم سایہ ٹر جاندی مسجد نبی دے مینار دا سایہ اتوں تک پہنچ جاتا ہے. یہ تو قسمت دیا باتاں نے نا. یہ جناب قبر برابر کی جا رہی ہے، اتنے پانی چھڑک دیتا گیا ہے. کائنات دے سردار پیغمبر فرماتے نے جدوں مڑ جاندے نے گھر والے گھر نو مڑ پیندے نے تے پھر یہ پیراں دی کھڑاک مردے نو آ جاندی ہے. اللہ پاک فرماندے نے اے مرن والیاں جنہ تے تینوں مان سی وہ تینوں کلے نو چھڈ کے چلے گئے نے، یہ پیراں دی کھڑاک سن لیندے نے. حضرت برا بن عازب رضی اللہ تعالی بیان کردے نے، مشکات شریف دے اندر موجود ہے، نبی پاک دوواں جہاناں دے سردار ایک جنازے تے گئے، بقیع قبرستان دے اندر جنازے تے گئے. اجے قبر تیار نہیں سی، اللہ دے پاک پیغمبر قبرستان دے اندر بیٹھ گئے نا. ایک اور بھی گل سن لینا، نبی پاک نے فرمایا قبر دے اتے بہنا بھی منع ہے، قبر دے اتے چوبا کبا بنا کے بھی بہنا منع ہے. اللہ دے پاک پیغمبر ویسے ہی قبرستان دے اندر بیٹھے ہوئے نے، انج کر کے میرے نبی نے ایک تنکا پکڑیا ہوا ہے تے انج کر کے مٹی پرولی جا رہا ہے، دی جا رہے ہیں. بیٹھے آمنا دلال فرماندے نے اے میرے صحابیوں قبر دے عذاب کو ڈریا کرو، قبر نو یاد رکھیا کرو، قبر نو یاد رکھیا کرو. قبر تانوں 5 غرا روز یاد کر دیے. جنہیں جانا یاد ہی کوئی نہیں کہ ہے یاد کوئی نہیں. اور اگے لوگ قبراں تے جاندے سی نا کہ ڈرتے ہوں اتنے بھی جا کے دنیا دار دی گلاں اگے قبراں چ بیٹھے یا پورے تے بیٹھے نا لوگ موت دیا گلاں کرتے، اور موت بھی یاد کوئی نہیں، قبر بھی یاد کوئی نہیں. کائنات دے سردار نبی فرماندے نے قبر بندے نو بول کے آندی ہے انا بیت الوحدہ، انا بیت الغربہ، انا بیت الظلمان. قبر بول کے آندی ہے میرے بھی تو کلے آنے آنا ہی تے میرے چنیرا بھی بڑائی. کیوں جی ہے نیر کے نہیں، کوئی سراغ ہی کوئی نہیں. کدی کسی کو باری رکھی ہوئے بھی روشن دان رکھ دیے یہ ہوا بھی رہ گئی، تسلی کرتے ہیں بھی کوئی سراغ نہ رہ جائے. اللہ اکبر. اللہ تے سنیا کی دیں کئی میرے کمرے پران وہ راہداری رکھے آدھے یہ ڈنگر ہے راہداری. استغفر اللہ. کئی بندے آلہ بنا کے نا قرآن رکھ دیں قرآن دے بچے، اور جیودیا کہ پڑھیا نہیں چوتھے پڑھن کا فائدہ قرآن بھی تو ہی. اور نہ کوئی راہداری کی لوڑ اتنے، نہ اتنے جناب کسی اور چیز کی لوڑ، اتنے لوڑ کا بھی. سن لو دھیان نال قبر کی آندی ہے. کائنات دے سردار نبی فرماندے نے ترجمہ حافظ لکھوی رحمت اللہ علیہ کی زبانی قبر آندی ہے جو میں گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آمین تے میں وچ خرچ نہیں تو اتھوں باجو خرچ نہ آمین بی دیوا بال لے آمی اتھوں انا بیت الظلمان میں اندھیرے دا کاری بی دیوا بال لے آمی اتھوں میں وچ بہت ہنیرا میں
وچ فرش فروش نہ کوئی، تو فرش بناوی میرا اور کیا دیے انا بیت دودھ میں وچ سپ ٹھومے زہری تے بن تریاک نہ آمین یارا آکھے آم اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں اللہ دے نبی فرما رہے نے میرے صحابیوں قبر چ سپ بڑے نے قبر چ اندھیرا بڑا ہے کچی کوڑلی قبر دی فرش کوئی نہیں صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے صحابہ کہندے نے سونیا سانو تے اس بات دی سمجھ ہی کوئی نہیں آئی کیویں قبر چ دیوا بلے گا ساتھ کیویں بنے گا قبر چ فرش کیویں لگے گا سپاں تے بچھواں دے کولوں قبر چ کیویں بندہ بچ جائے گا ایتھے بندے نے سوریاں تے جانا ہوئے تے بڑیاں تیاریاں کردا ہے کیوں کردا نہیں تیاریاں کسی منڈے کا نواں ویاہ ہوا پوچھ کے ویکھو دے کول جناب کنگھی کردا ہے کریم لاندا ہے پتہ نہیں خوشبواں لاندا ہے کپڑیاں نو استری کراندا ہے تے کئی تاں بیوٹی پارلر چ چلے جاندے نے بھی اچھے میرے کو تسلی نہیں ہوئی تے قبر چ جانا ہے اتھوں دی تیاری کوئی نہیں ایسے مکان دی پورا کلی ڈگ پہ نا پینٹ کرتا پیا دوبارہ پکے فرش پیا لاندے ٹیلاں لا رہے ہیں کہ قبر چ ٹیلاں کون لائے گا صحابہ کہندے نے سونیا سانو تے سمجھ کوئی نہیں آئی قبر چ بندہ کلا ہی ہونا ہے اوتھے نال کون جائے گا اور سن لو دھیان دے نال آپ فرماندے نے حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو ایتھے قرآن پڑھو گے ایک قبر چ ساتھی ہو جائے گا دیون مال اللہ دے کارن کنجراں نو نہیں تے کنجریاں نو نہیں او فضول خرچیاں چ نہیں دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا پائی پڑھ نماز تہجد راتی دیوا اے روشنائی تے فرش قبر دا بدیاں چھوڑو نیک اعمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ اللہ دے پیغمبر فرماندے نے اے میت نو دفن کر کے چلے جاندے نے دو فرشتے آ جاندے نے ایک دا نام منکر تے دوجے دا نکیر منکر تے نکیر دوویں آ جاندے نے انہاں دے دند بڑے بڑے وڈے نے ڈراونیاں شکلاں نے اللہ اکبر اللہ پاک نے انہاں نو بنایا اس قسم دا ہے ویکھیاں ڈر آندا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس بندے دے جسم وچ روح پھوک دیندے نے روح پھوک کے اینو بٹھا دیندے نے اے بندہ بیٹھ جاندا ہے اے آندا ہے من ربو کا منکر تے نکیر کہندے نے من ربو کا تیرا رب کون ہے مشکات شریف چ لکھیا ہے نبی علیہ السلام فرماندے نے جڑا مومن بندہ ہے اونوں انج کر کے ایویں معلوم ہوندا ہے جویں سورج دی ٹکی غروب ہو رہی ہے دن غروب ہو رہا ہے آندا منکر تے نکیر 2 منٹ ٹھہر جاؤ مینوں ایویں پیا لگدا ہے جویں میری اثر دی نماز دا ٹائم لیٹ پیا ہوندا ہے مینوں اثر دی نماز پڑھ لین دیو پھر تہاڈے نال گل کراں گا تے جن اتنے پڑھی نہیں انہوں اتنے گل کدی آنی اے مومن کہندا ہے مینوں اثر دی نماز دی بڑی فکر ہے اللہ سانو بھی فکر نصیب فرمائے ایک بندے دے گھر نو اگ لگ کے سڑ جائے نا دکان بھی سڑ جائے گھر بھی سڑ جائے بیوی بچے موت پی جائے مر جان ڈنگر مر جان ساری بولی کہتے ہیں کھانا خراب تو فلانے دا ہو گیا فلانے دا جی کھانا خراب ہو گیا آپ فرماندے نے اینا نقصان او دا نہیں
جنہ اس بندے دا نقصان ہے جدی اصل دی نماز رہ گئی کانما قتل اہلہ و مالہ اتنے پرواہ کوئی نہیں اتنے پڑھتے ہوتے پتہ لگن دے ہیں اصل دی نماز کا ویلا جی لگن دے ہیں یہ میں نے نماز نہیں پڑھ لیں تو فرشتے آتے ہیں ہوں نماز پڑھن کا ویلا نہیں ہوں تو نماز کا سواب لین کا ویلا ہے میں ایک اور حدیث پڑھ رہا سی اللہ اور نیک مال تک قبر چ کم آ رہا نیک اللہ کے نبی فرماندے نے جے بندہ نیک تے اے دی جڑی نماز ہے ان کانا مومنن کانت الصلاۃ عند راسہ جے دنیا تے نماز پڑھیے تے کائنات دے سردار فرماندے نے نماز سرانے آ کے کھڑی ہو جائے گی اور پڑھ لیا کر ان کان مومنن کانت الصلاۃ عند راسہ جے مومن تے نماز سرانے آ کے کھڑی ہو جائے گی کانت صیام عن یمینہ جے مومن تے روزہ سجے پاسے کھڑا ہو جائے گا کانت الزکات عن شمالہ جے مومن زکات کھبے پاسے صدقہ خیرات پیراں والے پاسے چار ہی پاسے نے نا نماز سرانے کھڑی روزہ سجے پاسے زکات کھبے پاسے صدقہ خیرات نیکی دیا کماں دا حکم دینا اے پیراں والے پاسے ویکھ جے قبر دا عذاب سرانے وچوں آئے تے نماز اگوں روک دیندی جے سجے پاسوں آئے تے روزہ اگے ہو کے ٹال بن جاندا ہے کھبے پاسوں آئے زکات اگوں ٹال بن جاندی ہے پیراں والی سائڈ تو آوے صدقہ خیرات اگوں ٹال بن جاندا ہے اے پھر فرشتے پوچھدے نے من ربک تیرا رب کون ہے مومناں دا رب اللہ میرا رب اللہ ہے کیوں جی سارا کا رب کون ہے اتنے جڑے رب نو رب منتے ہیں نا وہ اتنے بھی آخر میرا رب اللہ ہے جنہ کا عقیدہ اتنے بھی ٹی وی ہوٹل سے نہ لایا تو گاہک نہیں آنے وہ پھر ٹی وی نو رب منتے ہیں کہ رب نو رب منتے گانا پکا کے رکھی تو گاہک نہیں آتے عادت پہ نبی الاسلام فرماتے ہیں مومنا دا میرا رب اللہ ہے وہ آدھے نے من نبیوں کا تیرا نبی کون اے آدھا نبی محمد صلی اللہ علیہ وسلم میرا نبی محمد ہے وہ آدھے نے ماں دینوں کا تیرا دین کیے اے آدھا دین علی اسلام میرا دین اسلام ہے فرشتے آدھے نے اے سبق تینوں ملیا کتوں ہے اے گلاں تو سکھیاں کتوں نے اے مومن آندا ہے میں اللہ دا قرآن پڑھیا سی تے رب دے قرآن چوں مینوں پتہ لگا ہے حدیث پاک چ لکھیا ہے نبی پاک فرماندے نے اللہ فرماندے نے افرشوا لہو من الجنات جتوں تک دی نگاہ پہنچ دی ہے اتوں تک جنت دے باغیچے تیری بنا دیو موری جنت لے کھول دیو ٹھنڈی واپی آوے جنت دی سبحان اللہ سبحان اللہ تے جیڑا بندہ میری رات مسیح جماعت نہ نماز پڑھنی ہوندا ہے نبی صاحب فرماندے نے اللہ پاک ایک ایک قدم دے بدلے انہوں جنت نیکیاں عطا فرماندے نے اللہ دی قبر نور نال منور فرما دیندے نے ایدی نگاہ جتوں تک جائے 70 گز لمبی 70 ہاتھ لمبی ایدی قبر کھول دیتی جاندی ہے اے پھر کہندا ہے میرے گھر والے روندے پے نے مینوں ذرا اجازت دیو میں گھر والوں نوں تسلی دے آواں میں تے اپنے امتحان وچوں کامیاب ہو گیا واں یاد نہیں بس ہن دوبارہ جان دی لوڑ نہیں اے جوگیاں والا پھر آئی دوبارہ نہیں آنا
یہ آدھے نے نوم کا نومت العروس، ہن بڑے آرام نال سو جا، جویں پہلے دن دی ویائی ووٹی قدراں نال سلائی جاندی ہے، جویں او دے خدمت گزار بڑے ہوندے نے، تم ہی آرام نال سو جا، جویں او دے خامد دلہے تو بغیر اونوں تو بلا نہیں سکدا، ہن قیامت تک ستا رہ تینوں بھی جگا کوئی نہیں سکدا۔ جے گنہگار بندہ ہے، اللہ دا باغی بندہ ہے، نافرمان بندہ ہے، کلمہ پڑھتا لیا سو، نماز کوئی نہیں پڑھی، روزہ بھی کوئی نہیں رکھیا، زکات بھی کوئی نہیں دتی، اللہ کے راہ صدقہ خیرات بھی کوئی نہیں کیتا، اپنی ہی مرضیاں کرتا رہا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اینوں بھی فرشتے آ کے اٹھا لیندے نے۔ آ میں ویکھیا قبر کھٹن تے کئی بندے وچ لمے پے کے بھی ویکھ لیندے نے پوری آندھی کھڑی، تے کئی پھر بہ کے ویکھدے نے کیا بندہ بیٹھ سکدا ہے، حالانکہ نہ بھی ایویں ہوئے تے تاں وی ابھا لیندے نے۔ اینوں پوچھدے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ وہ آندا ہا لا ادری، مینوں کوئی پتہ نہیں رب کی ہوندا ہے۔ وہ آندے نے من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ یہ آندا ہا لا ادری، مینوں کوئی پتہ نہیں۔ وہ آندے نے ما دینوں کا، تیرا دین کیے؟ یہ آندا ہا لا ادری، مینوں کوئی پتہ نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں دے ہاتھ وچ ایڈیاں ایڈیاں وزنی تے بھاریاں ڈانگاں ہوندیاں نے، انج کر کے اے دے سر تے مار دے نے۔ کائنات دے سردار فرماندے نے ایڈی وزنی او ڈانگ ہوندی ہے جے پہاڑ نو مار دین تے پہاڑ ریزا ریزا، ایڈا سر چینی چینی ہو جاندہ ہے، وہ پھر مار دینے پھر مار دینے، یہ روندہ تے کرلاندہ تے چیخدہ چلاندہ ہے۔ اللہ دے نبی فرمان دینے بندیاں تے جنہاں نو نہیں سندا، آدم تے جن نہیں سن دے، ایواناں نو سنی جاندہ ہے۔ آپ فرمان دینے پھر وہ دنال جڑا قبر سرو کیتا جاندہ ہے، جے توانو پتہ لگ جائے اپنے مردے نپنے ہی چھوڑ دے، وہ جنگلہ تے جانواری کھا جان، وہ جناب روندہ تے کرلاندہ ہے۔ جا ہن بخاری دی حدیث سن کے دیکھ لیں، اللہ دے نبی فرماندے نے ایک دن نبی پاک دی سواری قبرستان دے کولوں دی لنگی، حضور دی ڈاچی ڈر گئی، گھبرا گئی ڈاچی، صحابہ کہندے نے سانو خطرہ پی گیا کتے سونے پیغمبر دی ڈاچی نبی پاک نو ڈیگ نہ دے۔ اللہ اکبر، اللہ ڈاچی سنبھل گئی نا۔ آپ فرماندے نے میرے صحابیو اے بخاری دی حدیث آ جڑیاں دو قبراں نے، انہاں دو قبراں والیاں نو مار پی پیندی ہے، انہاں دی مار سن کے میری ڈاچی پدک گئی ہے، میری ڈاچی ڈر گئی ہے۔ جانوراں نو پتہ لگ جاندا ہے قبراں وچ جڑے مردیاں نو عذاب ہوندا ہے، جانوراں نو اللہ پاک دس دیندے نے، بندیاں نو نہیں پتہ لگدا۔ اے میری ڈاچی اس واسطے ڈری ہے، انہاں دوواں قبراں والیاں نو مار پی پیندی ہے۔ صحابہ کہندے نے وما یعذبان فی کبیر، جڑیاں کماں تو انہاں نو مارا پیاں پیندیاں نے، جے بچنا چاہنا کام ایڈا مشکل تا کوئی نہیں سیکھی بچ سکتے سن۔ صحابہ کہندے نے سونے کیڑے کیڑے کماں تو مارا پیاں پیندیاں نے، غور کریں دوستا کتے او کام تو تے نہیں کرنا ہے او میں تا نہیں کردا۔ اے صحابہ کہندے نے سونے اے تے دسو اے کام کی کردے سن؟ آپ فرماندے نے اما احدہما فیمشی بالنمیمات، انہاں چو ایک چغل خور سی، یہ کامی چگلیاں کرنا سی، لوکاں نوں لان دیاں گلاں کردا سی، صلح کران دیاں گلاں کوئی نہیں کردا سی، او دی چگلی او دے اگے، او دی چگلی او دے اگے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اینوں اللہ پاک نے دس دتا ہے چگل خور دا سر کٹیج رہا ہے۔ نہ چگلیاں کریا کر، خیر خائیاں کریا کر۔ نبی پاک نے فرمایا لا يدخل الجنت قنات، جڑا بندہ چگلیاں کردا ہے وہ جنت چ نہیں جا سکدا۔ آپ فرماندے نے جڑا دوجا بندہ سی یمشی بن نمیمام، یمشی بن نمیمام ایک چگل خور سی، دوجا لا یتقی من البول، ایک پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں سی کردا۔
کتے وانگو جتنے مرضی موتر، پر کتا بھی موتر کے ٹنگ چوک کے موترتا ہے. یہ بس کے ٹائر نال ہی منہ سے چھٹا پوان دیا. بلے ہوئے مسلمان، حیا ہی کوئی نہیں، شرم ہی کوئی نہیں. پیشاب دیا چھٹا پیرا تے پہن، کپڑے تے پہن. نبی پاک نے فرمایا قبر چ مار بھی پی. اور کہڑی گلوں مار پی؟ سن لو ذرا دھیان نال. ایک تے پیشاب دیا چھٹا تو نہ پرہیز کرنے والے نو مار پی. دوسرا جڑا بندہ چغل خوریاں کرتا ہے انہوں قبر چ مار پی. تیسرا بندہ قضا نماز جو مومن کردا، قضا نماز جو مومن کردا تے نہ پھر دین قضائی. کھلے قبر انہاں دی اندر موری آتش والی. جڑا بندہ نماز لیٹ کر دینا ہے یہ جی قضائی نہیں دینا، یہ جی قبر چ جہنم دی اگ والوں موری کھل جاندی ہے. جو کرن زنا شراب جو پیون، کرن زنا شراب جو پیون تے ماں پیو دین ایزائی. سستی کرن نمازا اندر قبری لین سزائی. جڑے بے حیائیاں کرتے ہیں انہاں نوں بھی قبراں چ مار پیندی ہے. جڑے بندے ماں پیو نوں تنگ کرتے ہیں انہاں نوں بھی قبراں چ مار پیندی ہے. جڑے بندے شراب پیندے نے انہاں نوں بھی قبر چ مار پیندی ہے. اب جو مردے پیچھے وین کرے ہن، جو دن تے روٹی کدے نہیں کھلائی، مر گیا تے سر تے بانا کے وین پانے شروع کر دیتے. جو مردے پیچھے وین کرے ہن تے جو مردے پیچھے وین کرے من رون کر وڈیائی. دوانو مار قبر وچ پیندی وچ حدیثاں آئی. جڑا بندہ مردے تے وین کردا ہے، موئے ہوئے تے وین کردا ہے، جڑی بی بی موئے ہوئے تے وین کردی ہے، کائنات دے سردار نبی فرماندے نے اینوں وی قبر چ مار پیندی ہے. قبر چ مارا پین گیا تے قیامت نوں کتے دا منہ بنا دتا جائے گا. ایک قبر چوں بی بی نکلے گی وین، نمیاں نمیاں باواں کر کے وین پان والی، لمبے لمبے ہاتھ کر کے وین پان والا بندہ. اے بی بی قبراں چوں نکل گیاں، کائنات دے سردار فرماندے نے انہاں دے منہ کتیاں دے ہون گے تے کتیاں وانگوں بھونک دے اٹھن گے. جے مرن والا راضی سی وین پان اٹھے تے مار انہوں بھی پوے گی. جے مرن والا راضی نہیں سی، کہہ گیا میرے تے وین نہ پایا جے، رویا پٹیا جے نہ رومن تے کر آئی جاندے، پٹیا جے نہ تے وین بھی نہ پایا جے، پھر انہوں تے کچھ نہیں ہوندا. جے او راضی سی، کائنات دے سردار نبی فرماندے نے وین پان والے نوں بھی مار پیندی ہے، وین پان والے نوں بھی مار پیندی ہے، جدے تے وین پائے جان انہوں بھی مار پیندی ہے. نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ بے نماز ہے یہ قبر چ 70 سپ مقرر کر دیتے جاندے نے. شاید کوئی بندہ آخر حاجی صاحب شک پیا ہے میرے کمرے تو سونا کھپرا سپ بڑیا، وہ حاجی اندر مر جائے گا. میں اگے سوچتا ہوں لوگ آدھے سپاں سامنے دیوے نہیں بلتے، میں سوچتا ہوں تھوڑے سپ پھوکا مارتے ہیں تا دیوے نہیں بلتے. اور میرے سمجھ آئی بھی جہے کمرے سب سے زریلا اسے کسی داخل ہی نہیں ہونا. پتہ نہیں سپ ڈنگنا کوئی جھوٹا جا بندہ آخر نا حاجی دی شک ہی پیا ہے، پکی ہو گل کوئی نہیں، شک پیا ہے بھی جی نا کھپرا سپ کالا ناگ تے کمرے چ یہ حاجی نے وہ گل سے نہ جی میں نہیں ادھر بڑھنا. سارے جہان تو سچا نبی پیا بے نماز کی قبر چ 100 سپ مقرر، ایک کٹ 100 زریلے کہڑے نے.
آپ فرماتے نے ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں مکنی، وہ 100 دا 100 ایک کٹ 100 سپ ڈنگ پیا ماردا ہے، چک پیا وڑدا ہے، ادھر قبر شکنجے چڑھاندی پئی ہے۔ مولانا کہندے نے اوے قبر مروڑے جویں کولو مروڑ دا، تو تے میں تا شے ہی کوئی نہیں۔ آ میں تینوں مستدرک حاکم دی حدیث سنا دیاں، میرے نبی دا شہر مدینہ، مسجد نبوی، نبی پاک دا صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ فوت ہو جاندے نے۔ زخمی سعد جنگ وچ تیر لگا ہے، سعد دی رگے عقل دے اندر نار دے اندر تیر لگا ہے، ہن رکدا کوئی نہیں۔ نبی پاک نے اپنے صحابی دا خیمہ مسیتے لوا دیتا ہے، سعد دا خیمہ مسجد نبی چ لوا دیتا ہے۔ آپ فرماندے نے میں چاہنا وا سعد دا نیڑے ہی بیمار پرسی کر لیا کراں، آ نبی پاک دا گھر ہے، آ سعد دا خیمہ ہے، بھج کے میرے نبی بار بار حضرت سعد دی خیریت دریافت پہ کرتے ہیں۔ سعد کی حال ہے، سعد میرا سعد کی حال ہے۔ حضرت سعد دا سر مینوں تینج پہ معلوم ہوندا ہے، نبی پاک دی گود چوئے گا، سعد دی جان نکل گئی ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے میرے صحابیوں سعد دے کفن دفن دے انتظام کرو، کفن دفن دے انتظام ہو رہا نے، نہایا جا رہا ہے۔ مدینے دی گل پیا کرنا وا، الہاباد دی گل نہیں کردا پیا، قصور دی گل نہیں پیا کردا، مدینے پاک دی گل پیا کرنا وا، مسجد نبی دی گل پیا کرنا وا۔ نہایا جا رہا ہے، سعد دا جنازہ جا رہا ہے، بدے موڈا دیندے پے، کوئی ادھروں موڈا دیندا ہے، کوئی ادھروں موڈا دیندا ہے۔ نبی پاک نے فرمایا جڑا میت دے منجے نو 3 وارا موڈا دیندا ہے، میت دا حق ادا کر دیتا ہے۔ بندے موڈا پہ دیندے نے، کئی بندیاں نے وچوں گلاں اے بھی کر دتیاں، سعد دی میت دا تا پار ہی کوئی نہیں، نیکیاں دے پار ہوندے نے، سعد دا معلوم دا پار ہی کوئی نہیں، ایڈیاں نیکیاں ہی تھوڑیاں نے۔ او گلاں کرن والے تے کر ہی لیندے نے نام، جنہاں نوں بھڑیاں گلاں کرن دیاں عادتاں پیاں نے، انہاں دیاں زباناں نہیں کھلوندیاں، بھاویں زباناں کٹ وی دو زباناں نہیں کھلوندیاں۔ پیر وارث شاہ لکھ گیا ہے، آندے نے نہیں ملک دی بند زبان ہوندی، نہیں پیندے دریاواں نوں بن ہیرے، بندیاں دیاں زباناں بند نہیں ہوندیاں۔ نبی پاک دے ویلے مدینہ طیبہ دے اندر تیسرا حصہ بندیاں دا منافقین دا، مدینے دے تیسرا حصہ آبادی منافقین رہندے سی۔ اے منافق گلاں کردے نے جی نیکیاں دا پار ہوندا ہے، ساتھ دا پار ہی کوئی نہیں۔ میرے نبی اپنے کنا نال گلاں سنی جا رہے نے، بقیع قبرستان نو جنازہ جا رہے ہیں، جنازہ کنے پڑھایا ہے؟ 1.25 لاکھ نبی دے امام نبی نے جنازہ پڑھایا۔ ساڈے جنازے کی شاید سارے جہان دے جنازے پڑھان والے ایک پاسے ہو جان، میرے مصطفیٰ نے جڑے ایک بار اللہ اکبر آکھینوں دی شان نوں نہیں پہنچ سکتے۔ جنازہ میرے مصطفیٰ نے پڑھایا تے بقیع چ لادی لا دتا، او بقیع قبرستان جتھوں قیامت والے دن 70,000 بندے ایسے اٹھن گے جنہاں دے چہرے 14ویں رات دے چن نالوں بھی زیادہ چمکن گے۔ لادی لا دیتا گیا، مٹی پا دیتی گئی۔ میرے نبی قبر تے بیٹھے فرماندے نے، بیٹھے فرماندے نے اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، پھر فرماندے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ۔ صحابہ کہندے نے سونیا گل کی ہے، اج تک ایسی چیز ویکھی ہے جڑی اگے ویکھن چ نہیں آئی۔ آپ فرماندے نے میرے صحابیوں سن لو، میرا اے سعد فوت ہویا ہے، ایدی وفات اتے رب دا عرش بھی کمب گیا ہے۔ اللہ پاک نے دے جنازے نال 70,000 فرشتے نازل کیتے نے۔ میت نو موٹا تا فرشتے دتی جاندے سی، تسی آندے سی ساتھ دا پار ہی کوئی نہیں، پار تا ملائکہ چکی جاندے سی۔ جنازہ محمد کریم نے پڑھایا ہے، اللہ دا عرش کمب گیا ہے، جنازہ میرے نبی نے پڑھایا ہے۔ آپ فرماندے نے قبر نے ٹوٹیا ہے تے مینوں اللہ نے دسیا تے میں اللہ دی بڑائی بیان کیتی۔
جے قبر کسی نو معاف کر دی ہوندی تے اینو ضرور معاف کرنا سی. اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا, گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا, سب کچھ پن دے ویکھ پیچھے کچھ نہیں چھوڑ دا, جے نہ بچاوے اللہ سائیں. اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اللہ دی بڑائی بیان کیتی ہے, قبر نے چھڑ دیتا ہے. میں اللہ دیاں تعریفاں تے پاکیاں بیان کیتیاں نے, اور ویرو قبر چ مار پیندی جے, قبر دے عذاب کولوں اللہ پاک کولوں پناہاں منگیا کرو. او جنہ دو قبراں والے نو عذاب ہو رہا سی نا, ایک پیشاب دیاں چھٹاں تے دوسرا چغل کھوس. آپ میں کھجور دی ٹہنی لیاؤ, کھجور اور نبی پاک دا معجزہ ویکھ, کھجور دی ٹہنی لیاندی اللہ دے پاک پیغمبر نے وہ چیر کے نہ دھو کر دیتی, ایک اس قبر تے گڑ دیتی, ایک اس قبر تے گڑ دیتی. صحابہ نے سونے کو فائدہ آپ فرماندے نے یہ ٹہنیاں ہریاں رہن گیاں, انہاں دا قبر دا عذاب کٹ جائے گا. اللہ دی تسبیح بیان کرنے وہ ٹہنی اللہ دی تسبیح بیان کرے تے قبر دا عذاب کٹ جائے, تے جے پتر پچھو نماز پڑھے تے ماں دی قبر روشن نہیں ہوئے گی. نبی پاک نے فرمایا بندہ قبر سے چلا جاتا ہے, پھر یہ مثال میں ہو جاتی جی کوئی پانی چ ڈبدا پیا ہے, جی پانی چ ڈبن والا ترلے پیا مارتا ہے, او بندہ مینوں بچائے گا, او بندہ مینوں بچائے گا, او بندہ مینوں بچائے گا. آپ فرماندے نے جڑا بندہ قبر چلا جائے یہ پھر پچھلیاں دی امید رکھتا ہے, کوئی میرا پتر میرے واسطے نیکی کرے گا, کوئی میری بیٹی میرے واسطے نیکی کرے گی, میرا پتر میرے لیے کوئی نیکی کرے گا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر اولاد جیڑا بھی نیک کام کرے گی ماپیاں نوں ثواب, نماز پڑھے گی اولاد تے آٹومیٹک دعا ہو رہی ہوئے گی, رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا, ربنا اغفر لی ولوالدی, ربنا اغفر لی ولوالدی. اللہ مینوں بھی معاف کر دے, میرے ماں پیاں نوں بھی معاف کر دے. وللمؤمنین یوم یقوم الحساب, اللہ سارے جہان دیا مومناں نوں معاف کر دے. پتر نے نماز پڑھی ہے, پیو کی قبر روشن, پتر زکات دیندا ہے, پیو نوں ثواب پیا ملدا ہے, پتر مسجد بناوندا ہے, پیو نوں ثواب پیا ملدا ہے, پتر حج کردا پیا ہے, پیو نوں ثواب پیا ملدا ہے. پتر تے بیٹی جیڑی بھی نیکی کرے گی ماں پیاں نوں قبراں 'چ ثواب. اسے کر کے نبی پاک نے فرمایا بندہ مر جائے تے ساریاں مصیبتاں مک جاندیاں نے, ہر چیز گھروں لے جاندی, تین چیزاں دا ثواب قبر چ بھی ملتا رہتا ہے. صحابہ نے سونے کیڑیاں کیڑیاں چیزاں آپ فرماندے نے صدقۃ جاریۃ, کو صدقہ جاریہ بنا گیا ہے, کتے مسجد بنوا گیا ہے, مدرسہ بنوا گیا ہے, کتے نلکا لوا گیا ہے, پانی دا انتظام کر گیا ہے, کتے راستے تے پل پوا گیا ہے, لوگ لنگتے ٹپتے پانی پی رہے ہیں, مسجد چ نمازاں پڑھ رہے ہیں. آپ فرماندے نے یہ قبر چ ویاہ ثواب اوتھے ہی پہنچن دیا ہے. اولاد صالح, نیک اولاد سی, یہ مر بھی گیا ہے, یہ اولاد نیک ہے, قرآن پڑھ دی اولاد اٹھ کے نماز پڑھ دی ہے, زکات دیندی ہے, ذکر اذکار کر دی ہے. نبی پاک نے فرمایا ہے دی قبر منور ہو رہی ہے. شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ لکھے عیسیٰ علیہ السلام قبرستان کو گزرے نا, انہوں کا معجزہ سی. ایک قبر سے نا قبر والے مار پی رہی سی, عذاب ہو رہا تھا, ہٹ کے آئے نا وہ قبر جنت دیا باغاں وچوں باغ بنی تھی. قبراں دو ہی نے, یا جنت دیا باغاں وچوں باغ یا جہنم دیا گڑیاں وچوں گڑا. یا اللہ ہن اینوں مار پی پیندی سی, ہن یہ قبر جنت دیا باغاں چوں باغ بن گئی. اللہ نے جو دنیا تو آیا سی نا یہ ہاں بچہ پیدا ہونے والا سی, وہ بچہ پیدا ہوا, وہ تھوڑا جا سنبھلیا, وہ ماں نے مسجد والے پاسے یعنی کہ دین والے پاسے لاتا ہے, انہیں اجے بسم اللہ الرحمن الرحیم
توتلی زبان نال پڑھیے بسم اللہ الرحمن الرحیم، اللہ نے اسی عذاب قبر دا عذاب ہی ختم فرما دیا۔ کیوں جی کسی کا پتر سارا قرآن پڑھ جائے پھر پتر پڑھے، تھی پڑھے، ماں پڑھے، باپ آج نے مگار کے پڑھ دینا یہ کوئی ثبوت نہیں۔ 10 بارے تو دے 20 تو فلانے دے 40 تو دے، یہ تو مسئلہ ہی کوئی نہیں۔ اولاد قرآن پڑھے بخشے نام ہی تے آٹومیٹک ہی سوال مل رہے ہیں۔ یہ بخشنے والا کام بھی مولویاں شروع کیتا جے، ساڈے کول بخشنا تے ساری جیب گرم ہو گی، اور مسئلہ کوئی نہیں، بخشنے والا مسئلہ ہی کوئی نہیں۔ مسئلہ ہے تسی پڑھو، اولاد نیک پڑھے، جنہ مرضی پڑھے، سارا قرآن پڑھی جائے، ساری رات پڑھی جائے، دنے پڑھی جائے، اولاد پڑھی جائے، آکھن دی لوڑ ہی کوئی نہیں۔ جیڑا بھی روڑا سڑک تو پھڑ کے اولاد نے پڑھا کیتا ہے، اس نیکی جی ماں تے پیو دا حصہ ہے۔ باقی تو بھاویں تسی بکرے لیا کے لال کر دو، لوکاں رجا دو، سواب سب کوئی نہیں۔ ہن پتہ کی کل ہی میں نے برخوردار دسن ڈیا سی، میں چیڑنا ہسپتال سا تے اتوں کول جنازے لنگتے سی، ایک جنازہ کہنا کہ ٹول سے اگے بندے نچن پے، بندے بھی نچن، نوان بھی بڈھے نچ۔ میں ایک بندے کو پوچھا کہ گل کی یہ جنازے کے نچتے پے نے؟ انہیں ساری ماں 150 سال کی ہو کے مری ہے، مریا میں جب مرا خوشی کریا، یہ خوشی کر رہے یہ ٹول اتنے بجنا کہ قبر جانا ٹول نہ بجانے شروع کر دیں فرشتیاں نے۔ پاپیا کو نیکی کر، کو خوشی کرنی تے جائز طریقے نہ کر، اللہ والدین نال سونا سلوک نصیب فرمائے۔ حضرت سعد ایک میرے نبی پاک دا صحابی سی، کہندا سونے میری ماں فوت ہو گئی تے تانوں پتہ ہے ماں تے پتر دا پیار کنا کو ہوندا ہے۔ جڑا پتر ہوے نا انہوں ماں نال پیار ہوندا، جی ماں ہوے انہوں پتر نال پیار ہوندا۔ کھوتا ہوے نا کھوتا انہوں ماں پیو نال پیار نہیں ہوندا، نہ کتیاں تے باندراں نوں پیار ہوندا ماپیاں نال، ماپیاں نوں پیار ہوندا تے بندیاں نوں ہوندا، ڈنگراں نہیں ہوندا۔ جڑا ماں پیو نال پیار نہیں کرتا وہ اولاد نال پیار نہیں کرے گا۔ صحابی کہندا سونیا میری ماں دا میرے نال پیار ہی بڑا، اللہ جاندا ماواں دے پیار ہی وکھرے نے۔ اللہ آندا میری ماں دا میرے نال پیار ہی بڑا سی، سونیا میری ماں ٹر گئی ہے، میں چاہنا میری ماں واسطے کو صدقہ جاریہ بن جائے، میں کیڑا کام کراں میری ماں نو قبر چ ثواب بھی ملدا رہے۔ آپ فرماندے نے میرے صحابی فلانی جگہ تے لوگ لنگتے ٹپدے نے، اوتھے مسافر گزرتے نے، اوتھے پانی دی مشک بھر کے رکھ دے، مٹی پانی دی بھر کے رکھ دے، لنگتے ٹپدے مسافر پانی پین گے، تیری ماں دی قبر منور ہو جائے گی۔ کر سکو نیکی ماں واسطے قبر چ نیکی دا سلسلہ جاری کرنا چاہنا ہے تے کر کوئی ایسی نیکی۔ اے سدا تیریاں جوانیاں نہیں رہنیاں، اے سدا تیرے مال نہیں رہنے، اے سدا کوٹھیاں تے بلڈنگاں نہیں ہو رہنیاں۔ پچھا دھیان مار کا تیرے تو کڈے کڈے چنگے چودھری تے سونے سردار آئے نے، کسی نے بڑی پیاری گل کی ہے، آندے نے اور تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو۔ صحابہ ٹر گئے چنگے سن کے نہیں، اور یا اللہ ٹر گئے چنگے سن کے نہیں، تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو، وہ بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو، وہ بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو۔ دیکھ لے تو جا کے وچ قبراں پیاں نشانیاں، دیکھ لے تو جا کے قبراں پیاں نشانیاں، ایک دن رول گیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں، چھڈ دے تو غافلا ہوئے کوڑیاں کہانیاں، ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ اللہ کے دعا کریا کر اللہ قبر دے عذاب کو محفوظ رکھے، قبر عذابوں رکھ الہی تلخی جان آسانی، چھڈ گناہ تقصیراں بدیاں جو کچھ بے فرمانی، جے اسی لکھ گناہی ڈبے
تو غفار قدیمی، تو مالک اسی بندے ایبی، تیری صفت کریمی۔ اللہ سونے جنہیں آئے نے جنہیں تر گئے نے سارے نو قبر دے عذاب کو محفوظ فرمائیں۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔